اچھا بولو سبحان اللہ۔ انسان نے اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، فرمایا میں عالمین واسطے انسان میں اپنے محبوب نو رحمت بنا کے بھیجے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فجر دی نماز پڑھ کے حضور نا جنگل چ چہل قدمی کردے ٹر دے جا رہے تے اچانک میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ کسے دے نا رومن دی دردناک آواز آ رہی تے آوازاں کی آ رہی ہیں ہائے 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 دیاں آوازاں آ رہی ہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ کوئی سائڈ تے چیز بھی نظر نہیں آ رہی، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا نا انج کر کے تے کوئی چیز نظر ہی نہ آئی تے آوازاں کی آ رہی ہیں سناما شعر دی زبانی، اچھا بولو سبحان اللہ۔ میں الحمدللہ علی ذالک ہن بھی جمعہ پڑھا کے تے تہاڈی خدمت دے اندر حاضر ہوں، صبح پھر میں کوٹ ارادہ کشن جانا تو اسی طرح سفر دی کیفیت میری طبیعت بھی تھوڑی نساز سی مگر میری تہاڈی سبحان اللہ دا اثر ہے کہ میری طبیعت ان ٹھیک ہو جائے گی۔ میں الحمدللہ کریم دے جوڑے دا صدقہ ماپیاں دیاں دعاواں دا صدقہ ہزاراں چ بھی بیان کرنے والا ماں سوما وچ بھی کرنے والا ماں تے اینیاں چ کرنا پے جے میں اوتھے بھی کر لینا۔ میں کدے اجتماع ویکھ کے تقریر نہیں کیتی، الحمدللہ میں اپنے ذوق نال بولنا تساں اپنے ذوق نال بولنا ہے، ایویں دے سبحان اللہ بولو کہ میری ساری تھکاوٹ اتر جاوے۔ کون ہے والی آقا علیہ الصلوۃ والسلام نے کن لا کے سنیا کہ حضور نو آوازاں آ رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں رسول اللہ خدا دے واسطے تجھ مہربانی یا رسول اللہ۔ میرے آقا نے جھاڑیاں دے قریب آ کے دیکھے آؤ اے رومن والا انسان نہیں، جنگل دا جانور ہرنی جدا پیر پھندے چ لگے آئے تے پھندے والے اشارہ کر کے آخری خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ۔ میرے آقا نے فرمایا کیوں پہ پکارنی ہے؟ کہنے لگی سونے اپنے بچوں واسطے چارہ لینے آئی سا، سنیا جنگل دا جانور کملی والا میرا پیر پھندے چ لگ گیا ہے، شکاری مینوں چھڈ دا کوئی نہیں، سنیا بچے پیاسے بیٹھے نے او سامنے خارے اودے چ میرے دو چھوٹے چھوٹے بچے نے، 3 دن ہو گئے ماں دا دودھ نہیں پیتا، سنیا آزادی دے میرے آقا نے فرمایا میں جے تینوں آزاد کر دیتا میں شکاری نو کیڑا جواب دے مانگا؟ ہرنی کہنے لگی سنیا میں وعدہ کرنی کملی والے بچے نو دودھ پلا کے واپس ہی آ جاواں گی۔ میرے آقا نے سے پنیری کا پیر پھندے چوں نکالیا، ہرنی چھلانگا مار دی لگی جا رہی، میرے آقا نے فرمایا ہرنی ٹھہر جا ذرا جلدی آمی میں محمد تیرا رکھا بیٹھا۔ میری آقا نے سب پھندے جی اپنا پاؤں مبارک رکھے آؤ، ادھر ہرنی چھلانگا مار دی لگی جا رہی، ادھر شکاری آ گیا کہنے لگا محمد میرا شکار چھڑ دتائی۔ میرے آقا نے فرمایا صبر کر شام کو پہلے واپس آ جائے گی۔ کہنے لگا کدے پھلیاں چو چھپے شکار محمد واپس نہیں آئے، فرمایا وعدہ محمد نے کر کے گئی ہے، فرمایا ضرور آئے گی۔ ہرنی جڑے اپنے بچے دے کولے آئی، کہنے لگی وہ بچیوں جلدی دودھ پی لو میں واپس
نبی نال کر کے آئی پھر جد بعد چپی مانگے سانو بھی نال لے جایا سا نبی دیکھنا یہ بھی اپنے بچوں نو لے کے چل پئی یہ شکاری کہنے لگا محمد او دیکھ سورج ڈبدی آئی فرمایا او دیکھ ہرنی بھی آ گئی فرمایا کلی نہیں اپنے بچے بھی نال لے کے آ رہی ہرنی جڑ میرے آقا دے قریب آئی میری آقا نے اپنا پاؤں پھندے چو نکالے آؤ ہرنی نے اپنا پیر رکھے آؤ شکاری دیکھ حیران رہ گیا کہنے لگا سونے معافی دے دے نمو کی پتا سی تو انسانوں دے نہیں جانوران دا بھی رسول میری آقا نے سے ہرنی نظر والے پاؤں رکھے آؤ شکاری نے ہرنی نے آزاد کر دیتا میری آقا نے صلاۃ و سلام زاروں کی دار رو رہے شکاری کہنے لگا سونے اس ہرنی نو میں آزاد کیتا ہے کملی بان جاندہ جاندہ کلمہ پڑھا جا ہرنی نو میں آزاد کیتا سونے میں کلمہ پڑھا کے دوزخ دی اگ تو آزاد کرائی انسانہ دے نہیں جانوران دا بھی رہنما ہے وہ جانوران دا بھی رسول ہے دکھ تے انسانہ دے برداشت نہیں ہوندے وہ کملی والا جانورانوں بھی رومن نہیں دے دیتا وہ جانورانوں بھی رومن نہیں دیتا نوجوانوں سلطان کے دے رہنے والے کلیجہ پھٹ جاندے وہ پاگل عورت مجذوبہ جدہ دماغ ٹھیک نہیں سی ذہنی توازن ٹھیک نہیں سی تے میرے آقا علیہ السلام مدینہ طیبہ دے چوکچ کھڑے تے انہیں انج کر کے آ کہ میرے آقا دا دامن پکڑیا علماء فرما دینے کہ سارا دن اس مائی نے میرے آقا دا دامن نہیں چھوڑے تے مکہ دیاں گلیاں چلائے کے پھر دیئے تے میرے آقا نے گلہ سنائی جاری دکڑے سنائی جاری رات ہوئی نا تے مکہ دے چوک چاکے تے پھر کھڑی ہوگی تے اسی طرح میرے آقا دا دامن پکڑیا تے حضور نو گلہ سنائی جاری تے جلے بلے عشاء دا ٹائم ہویا نا تے دامن چھڑ کے تے ٹور پئی تے میرے آقا نے فرمایا مائی جی انہیں کر کے پیچھے بڑھ کے ویکھیا تے فرمایا جے کل بھی دکھڑے سنانے ہومن نہ تو محمد حاضر ہوگا اسی تک کہتے کسے پاگل نو اپنے قریب بھی نہیں آمن دیتا کسے غریب نو اپنے قریب نہیں آمن دیتا کدھر انہوں روٹی نہ کھلانی پہ جائے کہتے کسے گندے کپڑے والے نو چنگے کپڑے والا قریب بیٹھا نہیں دیندہ کدھر میرے کپڑے گندے نہ ہو جان پر ویخ تیرے میرے نبی نے سنو سبق کیڑا دیتا ہے میرے آقا علیہ السلام نے ایک دن مسجد نبوی دی انج کر کے دیوار نہ ٹوڑا کے بیٹھے ہوئے میں وہ دی ٹوتوں بھی صدقے جاؤں علماء کرام تشریف فرمانے ایک دن فتح مکہ دا دہاڑت انج کر کے حضور نہ ایک مائی دی دیوار نہ ٹیک لگا کے کھڑے ہوئے حضور کسی صحابی نہ گلنا فرما رہے گفتگو فرما رہے تے اچانک ایک کافرہ عورت سی ایک کافرہ مائی سی جدی دیوار نہ انج کر کے میرے آقا ٹیک لگا کے گلنا کر رہے تے او مائی نے جڑ والے کھڑکی کھول کے میرے آقا دا چہرہ پر دیکھا نا تے جلدی نال دروازہ تے کھڑکی بند کر دیتی تے اللہ کریم نے فرمایا جبریل جلدی آ جا اللہ نے فرمایا جبریل جلدی آ جا عرض کی یا اللہ حکم ہو دے فرمایا گواہو جا میں مینوں جنت دینی عرض کی یا اللہ انہیں تیرے ماہی نو دیکھ کے دروازہ بند کر دیتا اللہ نے فرمایا کی ہویا جو کھڑکی بند کی میں دل دیا کھڑکیاں کھول دیتیاں اللہ نے فرمایا میں کمیں بخشش نہ کرا ایڈی دیوار نال میرا ماہی ڈھولا تے کھلوتا رہیا میں کمیں بخشش نہ کرا ایڈی دیوار نال ٹیک لگا کے میرا ماہی کھڑا رہا ہے میرا ماہی کھلوتا رہا ہے
ایڈی دیوار نہ ٹیک لگا کے میرے آقا ٹیک لگا کے بیٹھے ہوئے نے تے اچانک میرے آقا نے دیکھا کہ بچے پہ کھیڑنے نے تے حضور سارا دن انہوں نے بچے نو کھیڑنے ویکھ دے رہے کہ حضور دے بیٹھن دا طریقہ صوفیاء علماء نے فرمایا کہ حضور علیہ السلام نے انج کر کے پنجابی زبان چ دسا تے پیراں پار بیٹھ دے سن پیراں پار بیٹھ کے نا انج کر کے ایک گھٹنے مبارک اپنے سینے نال لگا لینے تے انج کر کے نا گھٹنے نوں جکڑ کے تے حضور نے انج کر کے ٹھونڈی کندھیاں تے رکھ کے انج کر کے بازواں تے بیٹھ جانا میں اودیاں اداماں تو بھی صدقے جاواں میں اودیاں اداماں تو مولانا روم فرماندے نے کہ ایک دن مجنو جنگل چو گزر رہا تے ایک ہرن وہ بڑا خوبصورت لگا تے ہرن نال پیار پیا کرے تے کسی نے پوچھا کہ اوے مجنو اے ہرن ہے جنگل دا جانور ہے دے نال پیار کیوں پیا کرنا ہے تے کہنے لگا کی دساں اس ہرن دیاں اکھیاں میری لیلا ورگیاں نے اور ایمانداری نال دس ہرن دیاں اکھیاں لیلا ورگیاں ہون تے مجنو نو بڑا سونا لگدا ہے تے جدیاں اداواں محمد ورگیاں ہون رب نو بھی بڑا ہی سونا لگدا ہے اے نوجوان تشریف فرمانے کریمہ لگاندے نے اسی کریمہ لگانے ہیں کہ جا کے اچھی کٹنگ کروانے ہیں ہیئر سٹائل بنوانے ہیں کیونکہ اسی گلی وچ گزریت لوگ آکھن کے اے بڑا سونا ہے پر رب کعبہ دی قسم ہے تو اپنے چہرے تے لکھ روپے دی کریمہ لگا خورے تینوں کوئی ویکھے نہ ویکھے پر اپنے چہرے تے محمد عربی دا رنگ چڑھا اور کوئی ویکھے نہ ویکھے عرشاں والا رب ویکھے ویکھے اور کوئی ویکھے نہ ویکھے عرشاں والا رب ویکھے گا اپنی جوانیاں کو پاک کرو اپنی جوانیاں میرے آقا علیہ السلام دی زندگی دے مطابق بسر کرو پھر اپنے تے رب دیاں رحمتاں ویکھے آج دے نوجوان دی تکاری صاحب ساری رات کھڑے ہو کے چوک چ گزر جاندی ہے تے عشاء دی اذان بھی سندا ہے مگر نماز پڑھن دی توفیق کوئی نہیں اقبال نے آکھیا سی نا کہ مسجد تو بنا لی شب بھر میں امام والوں کی حرارت نے مگر من اپنا پرانا پاپی تھا برسوں تک نمازی بن نہ سکا اقبال دے شکوے نے جڑے اپنے نبی دی امت دے نال ساری زندگی کردا رہا ہے اسی مسجد اچ اے سی لگوائے اوے اسی تک مسجد چ آئیے تے اے سی لگا ہوندا پنکھا لگا ہوندا تے قلین نرم نازک ہوندا ہے جویں روئی ہوندی ہے انہاں کولوں پوچھو جنہاں نے اس دین واسطے قربانیاں دتیاں سانو تا دین انج کر کے تھالی وچ ملیا سانو پھر بھی قدر کوئی نہیں دین دی قدر پوچھنی تے حضرت امیر حمزہ کو پوچھ دین دی قدر پوچھنی تو میرے آقا علیہ السلام دے نواز حسین کو پوچھ جنہیں کربلا دے وچ حتن تن شہید کرا کے تے پھر بھی عرض کیتی یا اللہ انہاں دی خیر میرے نانے دا دین سلامت رہے تے تینوں اج نماز پڑھن دی توفیق کوئی نہیں میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا میرا امتی نماز پڑھے میری اکھاں دے تے ٹھنڈیاں ہوندیاں نے تے قاری صاحب میرا ایک نقطہ ہے کہ جیڑا میرے آقا علیہ السلام دے نماز پڑھے مسجد جا کے رب نو راضی کرے او دے تے میری آقا دیاں اکھیاں ٹھنڈیاں ہوندیاں تے جیڑا نہیں پڑھدا او دے تے حضور دا دین ادبر دکھ دا ہوے گا میں نے پتہ ہے میری گلاں کوڑیاں نے مگر کیا پوچھتے ہو کہ وہ درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے ساڑھے معاشرے دی ایک رنگ پہ دکھ دی اج ساڑھے گھراں بچ جا کے دیکھو ٹی وی اور انٹینے ڈشاں تے لگیاں نے بیٹی نو ہر ایک ایکٹر دے نام دا پتہ ہے ہر ایک ڈرامے دے نام دا پتہ ہے ہر ایک فلم دا پتہ کہ او کدوں ریلیز ہونی ہے پر او دے کول پوچھے نا کہ محمد دی بیٹی نے رات کنج گزاری تے انہوں پتہ ہی کوئی نہیں انہوں خبر ہی کوئی نہیں کہ محمد عربی دی بیٹی نے رات کے میں گزاری ہے ایک ڈیش لگمان نالو نا تو ایک محمد عربی دی بیٹی دی سیرت دی کتاب لے آکے اپنی بیٹی نو تحفے وچ دے وہ تاکہ وہ اپنی نسل نو بھی اس سیرت دے مطابق زندگی گزارن دی توفیق دے وہ تاکہ وہ اپنی نسل دی بھی تربیت او میں کرے جی میں محمد عربی نے اپنی بیٹی دی کیتی سی ایک دن میرے آقا علیہ السلام نے علماء دے صحابہ کرام دے مجمع دے وچ حضور نے فرمایا کہ صحابہ دسو عورت واسطے سب تو اچھی چیز کیڑی ہے کوئی جواب دے رہا کوئی جواب دے رہا میرے آقا علیہ السلام مطمئن ہو رہے
اچانک حضرت مولا علی شیر خدا دے دل چ خیال ہے کہ جدوں سوال محمد ہوئے ادو جواب فاطمہ ہو گئے. دوڑ دے گھر گئے تے جا کے فرمان لگے سیدہ ذرا دسے جے فاطمہ کہ عورت واسطے سب تو اچھی چیز کیڑی ہے؟ سیدہ نے سوچے ہی نہیں. فرمان لگی علی اے تے سوچن والی کیڑی بات ہے؟ عورت واسطے سب تو اچھی چیز اے وے کہ او غیر محرم مرد نو نہ دیکھے, غیر محرم مرد اونوں نہ دیکھے. حضرت مولا علی شیر خدا نے جڑے بلے اے سونے نا تے دوڑ دے میرے آقا دی مجلس جائے تے آ کے ہاتھ بلند کر کے کہنے لگے سونیا, کہنے لگے سونے میں دساں. میرے آقا علیہ السلام نے فرمایا جی علی تسی دسو. حضرت مولا علی شیر خدا بول کے عرض کی تھی سونیا عورت واسطے سب تو اچھی چیز اے وے کہ او غیر محرم مرد نو نہ دیکھے, غیر محرم مرد اونوں نہ دیکھے. میرے آقا نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر انہاں لفظاں وچوں میری بیٹی فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے. اس محمد نے اپنی بیٹی دی تربیت میں دی کی تھی, ایمے دی تربیت کی تھی. میرے آقا علیہ السلام نے جڑے ویلے مکہ المکرمہ تو واپس آ رہے نا عمرہ شریف کر کے تے او امیر حمزہ دی بیٹی چھوٹی جی انہیں میرے آقا دی لتاں نو جفا مار لیا تے کہنے لگیاں سونیا میں یتیم ہو گئی ہوں تے سونیا میرا والی کوئی نہیں تے کملی والیا مینوں اپنے نال رکھ لو, مینوں بھی نال لے جاؤ. میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ دسو کوڑا جڑا اس بچے نو پالے گا؟ کوئی کہہ رہا سونیا میں پالاں گا, کوئی کہہ رہا سونیا میں پالاں گا, کوئی کہہ رہا سونیا میں پالاں گا. سمجھے نہیں. میرے آقا علیہ السلام اجے آئے نہیں تے کسے گھر بیٹی پیدا ہوندی ہے تے او کہندا اے مینوں دے دے میں اینوں زندہ دفن کراں گا, کوئی کہندا مینوں دے دے میں زندہ دفن کراں گا, کوئی کہندا مینوں دے دے میں زندہ دفن کراں گا. واہ سونا تیری آمد تو قربان تے صدقے جاواں تو آیا ہے تے لوگ آکھدے نے سونا بیٹی مینوں دے دے میں پالاں گا, میں پالاں گا, میں پالاں گا. بیٹیاں دے مان بڑھا دیتی ہے. اس بات عاشق بول کے کہنے لگا جس ویلے تشریف لیا آیا او کلیا لمدہ والی دھیاں نو بھی عزتاں ملیاں تو بھر گئے میرے آقا نے بھی بیٹیاں نو عزتاں تے انہاں نو شانہ بخشیاں تے بیٹیاں جاکھے کہ میرا جسم میری مرضی ہے. افسوس ہے اس بیٹی تے تو کیڑے حق دیاں گلاں کرنی تے کیڑے حقوق دیاں گلاں کرنی کہ مینوں حقوق نہیں ملدے. تیرے حقوق تے نبی نے 1400 سال پہلے تیری سوچ تو ود لکھ دیتے ہیں. اے او میرے آقا نے جڑے ویلے سیدہ فاطمہ الزہرا آپ میرے آقا علیہ السلام دے قریب آندیاں نے تے حضور اپنی جگہ مبارک تو اٹھ کے کھڑے ہو جاندے. میری بیٹی فاطمہ آ رہی, میری بیٹی فاطمہ آ رہی. ایسا میرے آقا علیہ السلام نے ساڑھے تک دین پہنچائے, ساڑھے تک اپنے راہ عمل سنو عمل دسے کہ اے اسی زندگی اپنی زندگی دے بچ کر کے بیکھو رب کی میں دیا برکتہ دینا ہے. انج دیاں برکتہ رب دینا ہے. نوجوانوں میں بات سناما وقت درکار میرا خیال سے کہ میں تو ہن تفصیل میلاد سناما مگر ہن وقت کام میں انشاءاللہ پھر کدے سناما گا. احباب نے میں فرمائش کی تھی میں چاند منٹ کے اندر سنا کے انشاءاللہ اجازت چاہوں گا. میرے آقا علیہ السلام نے ایک دن ظہر دی نماز پڑھی کہ حضور علیہ السلام اپنے مسجد چ باہر نکلے تے انج کر کے مشرق وال چہرہ نبر کر کے کھڑے ہو گئے. اچھا بولو سبحان اللہ. میں جان چھڑ دین لگا میں پتہ بندے پھر بھی کدے متھے لگنا ہوتا ہے. لہذا میں آخری بات سنا کے انشاءاللہ اجازت چاہوں گا. اور میرے آقا علیہ السلام نے انج کر کے مشرق پر کھڑے ہو گئے تے انج کر کے اپنے سینہ مبارک تو بٹن کھولے تے حضور لمبے لمبے سانس لے رہے. حضرت عمر فاروق صحابہ دیکھ رہے. دوسرا دن ہوا تے حضور نے پھر ظہر دی نماز پڑھی تے پھر مشرق وال منہ کر کے کھڑے ہوئے. پھر اپنے سینہ مبارک تو بٹن کھولے تے حضور پھر لمبے لمبے سانس لے رہے. تیسرے دن بھی میرے آقا علیہ السلام نے ایک عمل دہرایا نا تے عمر فاروق کو ریانا کہتے عرض کی سونے ادھر کی ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ ادھر نو منہ کرا نا تے مینوں رحمان دی خوشبو ہوندی ہے.
جب پنجابی زبان سے آکھاں تے میرے آقا نے فرمایا میں ادھر نو منہ کر کے کھڑا ہوا نا تے میں عشق دیاں ہماماں ہوندیاں من محبت بلٹ ٹکر دے صحابہ نے عرض کی سونے ادھر نو کی ہے کون ہے جباری نے فرمایا صحابہ ادھر مشرق یمن دے شہر جدھر کرن دا علاقہ آئے فرمایا صحابہ اوتھے میرے کی عاشق وسدا عرض کی تھی کملی والے آؤ او دیاں ہور نشانیاں کی نے میرے آقا نے فرمایا صحابہ میری سنت ادا کرنے واسطے فرمایا جنگلہ چی اونٹ چار دائے عرض کی تھی کملی والے ہور نشانی کیے میرے آقا نے فرمایا صحابہ او کدی ہاتھی اٹھا لے رب دے بے ہاتھ کدے خالی نہیں موڑے عرض کی تھی کملی والے او دی ہور نشانی کیے میرے آقا نے فرمایا او دے سارے جسم سے برس کی بیماری آ گئی انہیں عرض کی تھی رب شفا دے دے فرمایا سارے جسم سے شفا ہے ایک ہاتھ دے بیرم کی برابر نشان رہ گیا عرض کی تھی سونے دی ہور نشانی کی ہے فرمایا جنگلہ چی اونٹ چاردہ ہے میرے یار دی سنت ادا ہو جائے صحابہ نے عرض کی تھی کملی والے ایڈے مقدرہ والے دا نا کی میرے آقا نے فرمایا صحابہ او دا نا خواجہ ویس کرنی صحابہ نے عرض کی تھی کملی والے تسی قدم یمن نہیں گئے ایک قدم مدینے نہیں آیا ایک ایک نشانیاں کی میں دس دو میرے آقا نے فرمایا صحابہ میں ان والی مدنو دسنا چاہنا کدھر میرا عاشق ہو کے سو سچی آگے کمری والے میں ساڑی خبر کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات بھی کسے نکر چ بہ جاؤ محمد نو مدینے خبر ہو جاتی فرمایا محمد نو مدینے جس پاسے بھی ٹر جائیے سرکار نظر رکھ دے میرے آقا علیہ السلام نے فرمایا میرا ایک عاشق اویس ہے ادھر اویس کرنی نے ہر روز اونٹ چار کیا نا واقعہ بڑا طویل ہے میں اختصار نہ عرض کر رہا اویس کرنی نے ہر روز اونٹ چار کے آنا تے آ کے بڈیری تے نبینی ماں دے نا قدم دبانے تے عرض کرنی اماں جی اجازت ہوئے تے میں نبی ویکھا ہوں ایمانداری نال دس اسی اج کدے دکان تے جانا ہوگا نا تے ماں کو نہیں پوچھ دے ویخ انہیں جانا نبی نو ملنے تے پوچھ دا پیا ماں کو نو اما جے تو اجازت دے میں تے میں نبی ویخا ہوں اس سچے عاشق نے اے دسیا کہ نبی دا عاشق تے او ہوندہ ہے جڑا نبی دے آنکھیں لگ دے جڑا اپنے ماں پیا دا بھی ادب کرے او میرے آقا دا عاشق ہوندہ ہے ادھر ماں نبینی تے وڈیری ہے نا تے ماں کہندی بے پترا میں ٹور گئی تے پینو پچھو سنبھالن والا کوئی نہیں بے پترا میں مار گئی تے پچھو سنبھالن والا کوئی نہیں تے نہ جاؤں ایڈا سہادت مند پتر نے ہر روز چپ کر جانا ایک دن اویس بارو اونٹ چار کے آئے تے عشق دا پامبڑ بڑا تیز ہے میرے دل کردہ میں توہنو بابے بلے شاہ دی نگری دا پھیرا نہ لوں آکے لے آما بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دے میں آگ تے عشق تو میں ایک برابر تے عشق دا نام بپھیرا اگ بلے تے ساڑے ککھ تے کانے تے عشق ساڑے تن میرا اگ بلے تے بچھاوے پانی تے دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اوتھے کچھ نہیں سجدا جتھے عشق نے لا لیا تیرا سبحان اللہ
اب ایسے کرنی نے دوڑ گیا کہ ماں دے قدم پھڑ لیتے عرض کی تھی اماں جی آج نبی ویکھنا نہ گیا تے تیرے عویس تک کلیجہ پھٹ جائے گا ماں کو لو پتر روندہ ویکھنا گیا تے عرض کی تھی اماں جی اجازت دے میں نبی ویکھ کے آواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کڈا کو سونا بنایا ہوئے ماں کو لو پتر روندہ ویکھنا گیا تے ماں کہنے لگے پتر جا میں تینوں اجازت دے دیں گے نبی ویکھا اب ایسا ہور کی چاہیدہ تھی خوشی دی انتہا نہیں رہی روٹی بنا کے نا سہادت ماں پتر نے ماں دے سرانے رکھ دیتی پانی دا گھڑا بار کے ماں دے سرانے رکھ دیتا کہ میرے پچھوں کے در میری ماں نو کوئی تکلیف نہ ہوئے میرے آقا علیہ السلام دے اس عظیم عاشق نے اپنی ماں دی خدمت بھی کوئی کمی نہیں چھڑی سارے گھڑے بار کے پانی دے روٹی بنا کے سارا انتظام کر کے جب میرے ٹورے نا تے ماں نے آواز ماری اویس انج کر کے پیچھے مڑ کے بیکھا عرض کی تے ماں جی حکم ہوئے فرمایا بے اویس میں ڈیری تے نبینی ماں نے سنے میں جینے جاندے 4 قدم لگے دینے تے 4 ہی آندیاں لگ دینے 8 پیران دا ویلا دینی ہے نبی مل جاوے تے ویخ آمین نہ ملے تے اڑیکی نہ تیان رکھی پیچھے ماں پہ اڑیکا کر دی ہے اویس نے عرض کی تے اماں جی دعا کرے دے نبی کری مل جاؤں نوجوان سلطان کی درنے والے میرے اویس ٹردے مدینہ طیبہ والے جا رہے کہ رو رو کے آخد میں رب میریاں اے ہوا بچ کوئی ایسا اثر ہو گئے اے رب میریاں سونے پدنی اے ماہی تا میرے بل بھی گزر ہوئے اب ایسے کرنی دوڑ دے مدینے والے جا رہے اب ایسے پیروں بچ چھل پہ گئے بالاں بچ دھوڑ پہ گئی اب ایسا لباس بھی پھٹ گیا دوڑ دے میری آقا دے دروازے والے آ رہے جڑے بلے ویسے کرنی روندے روندے مدینے آئے آکے مدینے دی مٹی چھم دینے نکے نکے بچیاں نو سینے دے نال لگا دینے کہندے نے بچیوں تو اڈی عظمت تو قربان جاواں او نہ ہوا وچ سا لیندے ہو جتھے میرا ماہی پیا سا لیندا ہے اب ایسے کرنے ٹورے ٹورے میرے نبی دے دروازے پہ آئے آکے دروازہ کھٹکھٹایا اب ایسے جڑے میرے گھروں ٹورنے لگے میری آقا گھر چو باہر آ گئے فرمایا عائشہ میرے پیچھے میرے کی عاشق ہونا آئی او آبی انو جاننا دینی او محمد نو دیکھنا پہ آیا ہوتا ہے کہ میں محمد نبی انو دیکھنا آئے اب ایسے کرنی نے دروازہ کھٹکھٹایا اندروں سیدہ دی آواز کون ہے اب ایسا کلیجہ پھٹ گیا عرض کی اماں جی کی دسا کونا ساری ہستی تے ماہی پیچھے مٹایا عرض کی اماں جی نے نبی دا اویس ذرا نبی نو بار بھیجی آجے میں نبی دی دید کرنا سیدہ فرمان لگی ہوئے ہونے والے نبی تے گھر کوئی نہیں اویس دیا چیخا نکل گیا آسمان بلوے کر دیا اللہ کیڑی غلطی ہو گئی کیڑی خطا ہو گئی ساری زندگی آسانہ کے بیٹھا رہے آواں تیرے ماہی دی جا کے دید کراں گا اج تیرے ماہی دے دروازے پہ آیا میں سونا نہیں ملیا اب ایس مرد کی تھی اماں جی ذرا پردے بچی ہو جاؤ میں جادی باری ہو بیڑا بیخ جاما جتھے رب دا تے میرا ماہی پیا واسدہ آئے سیدہ فرما دیا نے میں پردے بچی ہو گئی اب ایس بربلے اندر ہی آئے فرما دیا نے میں بیخ حیران رہ گئی اب ایس یہ بالا بھی تو دھوڑے اونٹ بھی کھلدا پر لباس بھی پھٹ گیا اب ایس دے پیروں بھی چھالے اب ایس نبی دے گھر دیا دیوارہ چمد آئے نبی دے گھر دے برتن چمد آئے نبی دا ویڑا چمد آئے
چمنا ہے کہندے نے دیوارہ چمنا بچوں ماہی دی خوشبو آندی ہے بچوں ماہی دی خوشبو آندی ہے اب ایسا بڑی دیر میرے آقا دے گھر میں بے خبر ہے جڑے بولے ابھی رات ڈھل گئی اب ایس دروازے بچ گئے ایک کر کے پیچھے مڑ کے دیکھے آؤ ارد کتی سونے تینوں دیکھنے آیا سا سونے مینوں ملیا کوئی نہیں آخری ویلے کوئی عرضی کرنا سونے جب قیامت دا دیا آئے گا جب اپنے غلاموں کی گنتی کرے گا اور کچھ بھی نہیں منگدا جب غلاموں کی گنتی کرے گا بچ اویس کی بھی گنتی کر اور کچھ نہیں مانگدا ادھر شام نہ پئی تے ابیس گھر آگے ابیس کرنے نکلے تے ادھر میرے حضور گھر چ تشریف لے کے آگے میرے آقا نے فرمایا عائشہ کوئی آیا سی تے عائشہ پہلے پہیاں روندیاں سا تے کہنے لگیاں ہاں بے تیرا کوئی پردیسی ابیس آیا سی تیریاں راما ویکھدا ٹر گیا ہے میرے آقا دوڑ کے صحابہ کو لگے فرمایا صحابہ جاؤ جا کے میرا ابیس لب کے دیکھے آؤ صحابہ فرما دینے اسی بڑا دوڑے مگر اس ویلے ابیس کرنی مکہ المکرمہ دی جو باہر ادھر شام نہ پئی تے گھر آگے تے ماں وڈیری تے نبینی نے دروازہ کھلن دی آواز سنی نا تے ماں کہنے لگی وے اویس آ گیا تے دکھ نہ بولے ہی نہیں گیا جا کے دھوڑ کے ماں دے قدم پھڑ لے تے رو کے عرض کیتی اماں نبی ویکھن گیا سا ملیا کوئی نہیں تے ماں نے سینے لائے فرمان لگی وے پترا تھوڑی دیر اڑیک لیندو عرض کیتی اماں اڑیکیا نہیں کدھر تیرا بے ادب نہ ہو جاؤ ماں نے پتر نو سینے نہ لگائے تے کہنے لگی وے پتر جے تو ماں دا ایڈا فرما بردار ہے جے تو ماں دا ایڈا وفادار ہے تے چپ کر رو نہ میں تینوں دعا دینی ہاں جا قیامت تک سارا جگ رسول دیاں گلہ کرے گا تے رسول اویس دیاں گلہ کرے گا رسول اویس دیاں گلہ کرے گا اسے بات عاشق بول کے کہنے لگا ماما والے ماما والے ماما فرمائے ابن رحمت صدا آباد اللہ کریم بانی نے محفل برکت عظیم عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین